اللہ تعالیٰ نے صحابہ نال جنت دا وعدہ کیتا ہے، فرمایا وعدن علیہ گکر فی التورات والانجیل والقرآن۔ اس وعدے دا ذکر صحابہ دی جنت دے وعدے دا ذکر اللہ تعالیٰ نے تورات دے اندر بھی کر دیتا ہے، انجیل دے اندر بھی کر دیتا ہے، قرآن دے اندر بھی بیان کر دیتا ہے۔ آج کوئی بندہ نبی پاک دے صحابہ دے بارے بکواس کر دے، نبی پاک دے یاران دے بارے تبرہ کر دے، اللہ دی قسمیں او دی زبان جھوٹی ہے، او دا بولنا غلط ہے۔ صحابہ سچے نے، صحابہ دے جنت دے وعدے اللہ نے تورات دے اندر ذکر کر دیتے نے، انجیل دے اندر ذکر کر دیتے نے، قرآن دے اندر ذکر کر دیتے نے۔ اور لوگاں دیاں جھوٹیاں گلاں وچ نہیں آنا، جھوٹیاں کتاباں دے جھوٹے حوالےاں دے وچ نہیں آنا۔ اللہ دی قسمیں صحابہ قرآن پاک، صحابہ کرام دی عظمت، صحابہ کرام دے ایمان نو، صحابہ کرام دے جنتی ہون نو اللہ دا قرآن بیان کر رہی ہے۔ اے ساڈا ایمان ہے، ساڈا عقیدہ ہے۔ شیخوں پورے والیو، اہل حدیث دی دعوت ہے، اہل حدیث دا ایمان ہے۔ جویں قرآن پاک دیاں ایتاں سچیاں نے، ایویں صحابہ سچے نے۔ جویں قرآن پاک دیاں ایتاں قرآن پاک وچوں نہیں کڈیاں جا سکدیاں، ایویں صحابہ نو نبی پاک تو جدا نہیں کیتا جا سکتا۔ اللہ اکبر، اللہ قرآن قیامت تک سلامت ہے، صحابہ دا ایمان بھی سلامت ہے۔ اس واسطے میں عرض کرنا چاہنا، کوئی بھنگی کیا جانے معیار صحابہ کا، قرآن سے ثابت گئے کردار صحابہ کا، قرآن سے ثابت گئے کردار صحابہ کا۔ تو نعرہ یہ لگا صحابہ واہ واہ، تو نعرہ یہ لگا صحابہ